شعبان نو کون آئے جد بارے زبان ادب وچ دعا کرنی ہے، زبان حق وچ میں آکھ سکدا عالیہ، سیدہ، طیبہ، طاہرہ، امینۃ اللہ، عطاء محمد، کردار خدیجہ، ثانی زہرا، حلم حسن، زندگی حسینیت، سرمایہ پانچتن، قندیل حق، علی دی علی دھی، سقیفہ تو چاہ کے کوفہ تک، نیاز حسین میرے لفظوں دے نال نہ رہے، میں عرض کیتا سقیفہ تو چاہ کے کوفہ تک، کوفہ تو چاہ کے شام تک، شام تو چاہ کے اج تک، اج تو چاہ کے قیامت تک، ہر دور دے ہر جدید کو کسر جزیدی کھڑو کے ایک خطبے نال شکست فاش دیوان علی بی بی علی دی بول دی ہوئی نہج البلاغہ بن کے پاک زہرا دی پاک آغوش نازل ہوئیے. بسم اللہ بسم اللہ. حیدری راضی بیٹھ. دساں ترے شعبان نو کون آئے انہاں لوگوں واسطے جڑے لفظاں دی محنت سن دیو، جڑے ادب دی ذات سن دیو، جڑے بندے نو سمجھ نہ آوے بے شک نہ بولے میں راضی ہاں، امام زمانہ تیرے راضی ہوئے، لیکن اگر سمجھ آوے تے دل کرے کہ میں اس غریب سید نال بولاں، اس دے حق کی دعا کراں تے بندہ باتی دعا نہ کرے کہ ہوئے مومن تے امام زمانہ دی کچاری موجود ہوئے. مومن کنجوس نہیں ہوندے، نیاز حسین میرے حق کی دعا ضرور کرنی ہے. میں عرض کیتے ترے شعبان نو کون آئے؟ ستے بندے نال گل نہیں شبیر شاہ بسم اللہ، جاگ دے بندہ نال گل. ترے شعبان نو کون آئے؟ دساواں جڑے ادب دی ذاکر سن دیو کہیں دی کیڑے قرآن دی تنزیل ہوئی ترے شعبان نو. دیکھ سو میرے پاس انبیاء دی لج، گناہگاراں دی کج، محسن کائنات، اللہ دمایا ناد عاشق، ذبح عظیم دلا زوال سرمایہ، ناظم ملک ولایت، مرکز انوار عالم، حقیقت دا بادشاہ، گلشن رسالت دبے مثل پھول، چمن بطول دا لا زوال سرمایہ، حسین ابن علی کرم دا قرآن بن کے پاک زہرا دی پاک آغوش نازل ہوئے. بسم اللہ.